اخلاق والا بن جا کردار والا بن جا حیا کر اگر مسلمان دا تو مسلمان دا خیا نہیں کردا میرے آقا ایک یہودی دا خیا پہ کردے نے مصطفی علیہ السلام نے فرمایا لوگوں ایک مسلمان دی جڑی عزت او بیت اللہ تو بھی زیادہ اے ویرا او بیت اللہ تو بھی ود کے وے بیت اللہ دے بارے کوئی گل کرے تے تیری تے میری غیرت جاگ پیندی اے بیت اللہ والے کوئی لگتاں وی کرے میں تے تو برداشت نہیں کر دے اوتھر نو کر کے کوئی تھوک پھینکے میں تے تو برداشت نہیں کر دے ویرا تیری غیرت مر جاندی اے جدوں کسے مسلمان دگے باڑ پکڑن مصطفیٰ دی گدی پڑھاں گا خدا دا واسطہ اے کردار تے غازی بنو جدا کردار چنگا نہیں او دی نماز کسے کام دی نہیں جدا اخلاق چنگا نہیں او دی تہجد کسے کام دی نہیں اخلاق چنگا نہیں نہ او دی نماز فائدہ دے گی نہ او دی تہجد فائدہ دے گی نہ او دی زکات فائدہ دے گی نہ او دی صدقات فائدہ دین گے نہ او دا خرچ فائدہ دے گا مصطفیٰ علیہ السلام نے فرمایا کائنات دے لوگو المسلمو مال سالم المسلمون مل سانی کی ویا دیگی او بندہ مسلمان نہیں ہو سکدا جے دے ہاتھ تے زبان تو او دا مسلمان پائی تنگ ہووے